جڑا تو ایویں کہ مجھے یہ چاہیے میں کہا کم کر حضور دے دین دا پھر مالک جانا تو جان کم تو کدے کیتا نہیں جتھے چار بندے بیٹھے ہون تو اسلام دے خلاف گلاں کرنا تو کدی اسلام دی خاطر انج بھی کیتا ہوندا نا تے ممتاز قادری پھانسی نہیں سی لگی تو اسلام دی خاطر کوئی کم کیتا ہوندا تے مسجداں تو سپیکر نہیں سن اترنے جے تو اسلام دی خاطر کوئی کم کیتا ہوندا تے مصطفی جان رحمت پڑھن نال دہشت گردی دے پرچے نہیں سن کٹے یہ تے اسی حضور نے کوئی سوال پوچھنا ہے سوال ہے ساڈا قیامت تک کہ دسو اے مودی سپیکر لاوے تے کوئی گل منن والی تسی مسجد دے سپیکر کیوں بس اسی یہ سوال ایسا کرنا ہے 2018 میں جواب تسی دینا ہے توجہ اپنے دل کو ایک باری ضرور پوچھنا جے قیامت والے دن رسول اللہ نے پوچھ لیا کہ تیرے ہوندے مسجد دے سپیکر اتر دے تیرے ہوندے سورہ انفال تے سورہ توبہ قرآن پڑھ دتے تیرے ہوندے حمد نعت پڑھ دتی گئی تیرے ہوندے میرا عاشق کھڈے چلا گیا تو کتے سی اس تے کی جواب دین گے مسلمان میں تو حضور میں اپنے پتراں دے ویاہ ہی کردا رہیا بڑے بڑے ٹاؤناں وچ پلاٹ خرید رہیا تے انہاں جنہاں واسطے تو پلاٹ خریددا انہاں تے تیرا آخری واری پترا منہ بھی نہیں ویکھنا انہاں کہنا بابا دفن کر دے ہن کوئی ویکھن دے قابل ہے یہ تے پلاٹ چاہیے سن وہ میرے ذمہ لگ گئے ہن بابے نو سٹ دیو قبر وچ آنا اوتھے رسول اللہ نے ہے جے رسول اللہ نے پوچھ لیا فرشتے نے انہاں دے بارے او کہے میں تو پتہ ہی کوئی نہیں میں تو بابا کاروبار ہی کردا آج لے ان کی پناہ آج حضور نال پیار کرو انے واہ کرو بس حضور دی گل کرو دنیا ہوتے کون آیا نعرے لگنے نا جی فلانا آیا فلانا آیا فلانا آیا تسی کہا جا دفع ہو جاؤ کچھ بھی نہ آیا محمد عربی کا دین آیا ہاں بس ہاں جی ایک نعرہ کائنات دا کون آیا محمد عربی کا دین آیا کون آیا رسول اللہ کی ناموس رسالت کا قانون آیا کون آیا صحابہ کی عظمت کا قانون آیا کون آیا آل بیت کی عظمت کا قانون آیا کون آیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ کے لیے جو پاکستان حاصل کیا گیا وہ جگہ آئی وہ مقام آ گیا وہ منظر آ گیا بس اتنی بات نعرہ تسی لانا ہے فرشتے آ جائیں بالکل اسلام واسطے کوئی چلے صحیح اسلام وہ کانڈ نہیں لگن دے یہ اسلام دا کمال ہے کیوں جی ابو جہل بدر وچ لٹیا گیا برباد ہو گیا ختم ہو گیا حبشے تو بلال چل کے کعبے دی چھت تے کیوں چڑھ گیا کی محمد سے وفا تو نہیں سیرت دی کتاباں شاجی موجود ہے کہ جب حضرت بلال کعبے دی چھت تے چڑھے تے مکے دے سردار منہ چھپا کے مسے وہ کہنے لگا اے منظر میرا پیو ویکھدا تو نہیں مر جانا وہ محمد عربی نو اور بندہ ہی کوئی نہ ملیا جڑا کعبے دی چھت تے چڑھے میں کہا اقبال کی ہویا کہنے لگا اقبال یہ کس کے عشق فیض عام ہے رومی فنا ہوا حبشی کو دوام ہے